آپ کے سامنے تشریف لاتے ہیں محترم جناب بھائی ابو ذر بنیامین صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، آج پہلی دفعہ آپ کی اس مسجد حاضہ کے اندر حاضری کا موقع ملا ہے۔ اللہ رب العزت سے دعا ہے اللہ پاک میرا سنانا آپ کا سننا، میرا آنا آپ کا بیٹھنا اپنے بارگاہ الہی میں قبول و منظور فرمائے۔ اور میں شکریہ ادا کرتا ہوں اس مسجد کے صدر محترم بابا راشد صاحب اور حاجی دو صاحب، اللہ پاک ان کی محنتیں کاوشیں اپنی بارگاہ الہی میں قبول و منظور فرمائے۔ دنیا دے رنگ برنگے کھانے، دنیا دے رنگ برنگے کھانے، تے میں تیری جوان دی روٹی تو وار دیواں، وس چلے تے چن فلک دالا کے، میں گنبد خضرا دی چوٹی تو وار دیواں۔ آسا ملے مینوں موسیٰ کلیم والا، آسا ملے مینوں موسیٰ کلیم والا، تے میں تیرے ہتھاں دی سوٹی تو وار دیواں۔ جے لبن شہنشاہی دے تاج مینوں، جے لبن شہنشاہی دے تاج مینوں، میں سونے صدیق دی اڈی تو وار دیواں۔ سبحان اللہ۔ سونا صدیق مدنی دا یار، سونا صدیق مدنی دا یار، جرا سونے نبی دا غم خار دنیا من گئی ہے۔ سبحان اللہ۔ سونا صدیق مدنی دا یار، جرا سونے نبی دا غم خار دنیا من گئی ہے۔ سونا صدیق مدنی دا یار، شان صحابہ سننے والے محبت سے سبحان اللہ کہیے۔ سونا صدیق مدنی دا یار، جیرا ہر تھان تے نبی دا غم خار دنیا من گئی ہے۔ اوندے تے رحمتاں دا کرم ہو گیا، اوندے تے رحمتاں دا کرم ہو گیا، پہلے پہل کلمہ نبی دا پڑھیا، پہلے پہل کلمہ نبی دا پڑھیا، ہویا سونے نبی دا تابعدار، ہویا سونے نبی دا تابعدار دنیا من گئی ہے۔ ہجرت والی رات دا نظارہ تکیا، ہجرت والی رات دا نظارہ تکیا، ٹردا اونے رب دا پیارا ویکھیا، ٹردا اونے رب دا پیارا ویکھیا، رتبہ بلند ابو بکر صدیق دا، رتبہ بلند ابو بکر صدیق دا، سپاں اتے ہویا براسر صدیق دا، سپاں اتے ہویا براسر صدیق دا، تین راتاں تکیا نبی نو لگاتار، تین راتاں نبی نو تکیا لگاتار، ہویا سونے نبی دا تابعدار دنیا من گئی ہے۔ سونا صدیق مدنی دا یار، سونا صدیق مدنی دا یار، او ہر جگہ تے سونے دا غم خار دنیا من گئی ہے۔
ابو بکر عمر عثمان و علی اے چارے ہی جنتی نے ابو بکر عمر عثمان و علی اے چاروں ہی جنتی نے جیرا انادا کرے انکار جیرا انادا کرے انکار اس تو سونے نبی نے ناراض انہوں پیسی دوزخ دی مار دنیا من گئی ہے سونا صدیق مدنی دا یار جیرا ہر جگہ نبی دا تابعدار دنیا من گئی ہے صرف دو اشعار شان مصطفیٰ پر رب دا قرآن ہے آواز ماردہ رب دا قرآن ہے آواز ماردہ رب بھی حضور تے درود پردہ رب دا قرآن ہے آواز ماردہ رب بھی حضور تے درود پردہ آؤ آج ذکر حبیب کریے آؤ آج ذکر حبیب کریے رج رج سنتے درود پڑھیے رب دس درجے بلند کردہ رب دس درجے بلند کردہ رب بھی حضور تے درود پڑھدا روزہ ہوئے سامنے تے پڑھیے درود روزہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود جہنم دی اگ وچ روے سردار رب بھی حضور تے درود پڑھدا چھڈ بائیا ہن سارا سارے ایک مومنا والا راہ پھری تو گر ہوئیں یا روزے تے تو دم دم نبی تے درود پڑھی جیرا دم دم نبی تے درود پڑھے بری کر دائی رب گنہگاراں اشعار اور بھی کافی تھے لیکن ٹائم کے پیش نظر سلام